ایمان دے 6 رکن نے، تو اللہ تے ایمان لاویں، ان دے فرشتیاں تے اور ان دی کتاباں تے اور ان دے رسولاں تے اور آخرت دے دن تر دن دے اتے ایمان لیاویں، اور تو ایمان لیاویں ان دی تقدیر ان دی قسمت دے فیصلیاں تے، چاہے وہ چنگی ہوئے یا بری۔